لگا جیرا بندہ لا الہ الا اللہ پڑھے جا تے عقیدہ رکھے جا اللہ دی ذمہ داری چاہے دے تے جیرا بندہ ساواری پڑھے جا سبحان اللہ و بحمدہ اللہ اس بندے دے نام اعمال وچ 1,24,000 نیکیاں لکھوا چھوڑے گئے. تساں ایتھوں مسجد چوں باہر تشریف لے ونجو گھر دے ونجن تک بندے سبحان اللہ و بحمدہ 100 دفعہ پڑھ ہی سن. کیا مشکل ہے؟ ایک صحابی بھی چوں بول پیا سوال سنے صحابی بھی چوں بول پیا حضرت سبحان اللہ و بحمدہ 100 دفعہ پڑھو 1,24,000 نیکیاں سبحان اللہ و بحمدہ تا بندہ روزانہ لکھاں دفعہ پڑھ سکتے ہیں. ٹوڑ دے پھر دے کم کرے دے آندے میں دے اٹھ دے پھر دے جیرے ویلے 100 دفعہ پڑھن نال 1,24,000 نیکیاں ملدیاں. جیرا بندہ سینکڑوں دے ہزاراں دا فروغ پڑھے چاہ اون دے نام اعمال وچ کتنیاں لکھاں تے کروڑاں ارباں نیکیاں لکھی سن. وقتا کوئی بندہ اساں مسلماناں وچوں دن قیامت دے ہلاک نہ ہو سکسی. وقتا سارے دے سارے بچ گئے وقتا سارے دے سارے کامیاب ہو گئے وقتا سارے دے سارے جنتی بن گئے. ایک دفعہ 100 بار پڑھو تا 1,24,000 نیکیاں. اور ہاں دین قیامت دے بندہ اسی محفل جام نے فرمایا اسی بھی سنتا بیٹھا ہے اسی محفل بھی جام نے فرمایا ایک بندہ دن قیامت دے اتنیاں نیکیاں لے کے اسی اتنے نیک اعمال کہ اگر اسے نیک اعمال پہاڑ تے رکھے ونجن تب پہاڑ بھی تب ویسی. کہ پہاڑ نو کون چھکا سکتا ہے لیکن اتنی نیکیاں لیکن اللہ کریم دی ایک نعمت مقابلے وچ ساریاں نیکیاں صفر ہو ونجنیاں. او کیویں حضرت آپ صلی اللہ علیہ وسلم فرمایا خرجنی اندی خلیلی جبریل آنفا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. گرمیاں دے روزے رکھے نے بڑے فخر ہے جی میں روزے رکھے جی گرمیاں دے میں جی 5 ٹائم میں نمازی ہاں بادشاہوں میں عمرے پوں کیتے ہوئے میں ہر سال حج تے بنا عشر کڑھے نے ہیں زکاتاں دے دے ہیں بڑا فخر ہے. واہ بھائی واہ یہ نیک اعمال کوئی فخر کرنے کی چیز ہے یہ تعاجزی دی چیز ہے تو اللہ توفیق دیتی ہے. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہونے لادا ہوئے میرا دوست جبریل میرے کلو آ کے چلا گیا جبریل امین میں نے سنا گیا حضرت بنی اسرائیل وچ ایک اللہ دا نیک بندہ آئی جرا سمندر دے درمیان وچ پہاڑ دے اتے راندا آئی 60 ہاتھ پہاڑ اونچا 60 ہاتھ پہاڑ لمبا تے چوڑا 4 ٹپے سمندر دا نمکین تے کھارا پانی ہے. سمندر دے وچالے وچ اللہ نے پہاڑ پیدا کیتے تے پہاڑ دے دامن وچ اللہ انار دا درخت اگا چھوڑا. انسان دی چھوٹی انگلی دے برابر اے چھوٹی انگلی اللہ نے پہاڑ دے دامن چوں مٹھے پانی کا چشمہ بھی جاری کر چھوڑا. جبریل کھنڈ حضرت اس نیک بندے نے 500 سال توڑی مسلسل روزے رکھے. 500 سال بعد رمضان دا مہینہ وے اساں تنگ ہوئے نے 500 سال دے روزے تے 500 سال تک راہ جا کے اللہ دی عبادت کی تھی. سارے
سارے نوجوانوں کا حال ہے تراوی دی جماعت تھی دی پئی پیچھے گپا بیٹھے مرے دن امام صاحب رکوع کیا بھائی کے رکوع شامل ہو گیا 5 منٹوں کا قیام سارے کو نہیں تھی گا سارے پڑوسی جی کو حافظ صاحب اس ویلے انہاں دی عمر 85 سال ہے جڑے میں انہاں نال ملاقات کی دے نبی نے ہن پیدائشی 85 سال عمر ہے اس ویلے قاری غلام حسین صاحب رحمۃ اللہ علیہ قاری غلام حسین صاحب رحمۃ اللہ علیہ نبی نے 2 رکعتوں کے اندر پورا قرآن پڑھ دیا رمضان شریف دی یہ 29ویں دی رات ہو گیا نا پوری رات تراویہ دی آخری 2 رکعتاں 15 سپارے پہلی رکعت دی 15 نبی نا تے جڑے میں انہاں دی محفل بہ کے اساں کا حضرت ذرا تلاوت تا سناوا 85 سال عمری تلاوت کی تو نے ان کا انسان دا جوڑ خوش ہو گیا ایسی مٹھی اللہ آواز دیتی ہے جوانی کی آواز ہو سی 2 رکعتاں پورا قرآن میں دیکھ حضرت عثمان غنی رضی اللہ تعالی بارے بھی چاہے کعبے شریف کے سامنے منجے نا 2 رکعتوں کے اندر کعبے کے سامنے کھلو کے پورا قرآن الحمد والنا دے سین تک تلاوت چکرے دے میں اپنی زندگی وچ اس بندے نال ملاقات کی تھی جڑا حافظ ہے روزانہ 10 سپارے قرآن دی تلاوت کرے گا سارے نوجوانوں کی حالت 5 منٹ تراویح دا قیام سارے کو نہیں تھی گا 500 سال تک رو دے 500 سال تک رات نو جا کے عبادت نہیں دے ٹائم آرام کر گھنیا تا کر گھنیا تے روزانہ افطاری دے ٹائم پہاڑ دی چوٹی تو تلے اتریا یہ حدیث پاک ہے چشمے دے میٹھے پانی نال روزہ افطار کریا تے اللہ رودانا انار دے درخت تے تازہ انار پیدا جا کریں دائی ہک وہ تازہ انار کھا کے پہاڑ دی چوٹی تے چڑھ گئے عبادت شروع کر دے ویا فجر تک جبریل کھنگا حضرت 500 سال گزرن تو بعد سال ربہو ان یکبدہو ساجدہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم جیڑے بندے کو محسوس ہویا میرے تے موت آمد گئے اس دعا کی تھی اللہ میں نو موت آوے تا سجدے دی حالت دیچے کیوں قال النبی صلی اللہ علیہ وسلم توشرون علامات تموتون آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے جیری حالت جی بندے دی موت آئی دن قیامت اسی حالت نال بندے اٹھی مڑے کلمہ پڑھ دے ذکر کرے دے تلاوت کرے دے لا الہ الا اللہ پڑھ دے بندے دی موت آئی ہے قبر کھل سی زندہ ہو کے بندہ اٹھی سی زبان تے قرآن دی تلاوت تے اللہ دا نا جاری ہو سی مسئلہ میں ہی سنا لگا غور نال سننا ہے ہارٹ اٹیک ہویا بندہ مر گیا ہے ایکسیڈنٹ ہویا بندہ مر گیا ہے یہ چنگی موت نہیں دوبارہ سنو یکدم بندے تے موت آ ونجنا اے شریعت کے اندر چنگی موت شمار نہیں کی دی گئی اللہ محبوب پناہ منگیے اچھن چیت اسا سڑے نے یکدم موت آ ونجے اس تو پناہ منگی گئی ہے اس تو پناہ منگڑی ہے میں پناہ منگنا چنگی موت او ہے آپ صلی اللہ علیہ وسلم میں اللہ جیرے بندے تے راضی ہوئے جیرے بندے کو اللہ پاک صاف کرنا چاہتا ہوئے وفات تو پہلے کوئی نہ کوئی چھوٹی موت تکلیف نہیں چھوڑے دے بخار ہو گیا بیماری لگ گئی تکلیف آ گئی کیوں آپ نے فرمایا جینے جینے بندہ تکلیف تے بیماری مبتلا تھی دے اللہ بندے دے گناہ معاف کرے دارا دے یہ ویلے بندہ نال استغفار کیتی رکھی بندے نال توبہ کیتی رکھی حق حقوق لوگوں تو معاف کروے رکھے یہ ویلے بندہ پاک صاف تھی میں دے تا بندے کو اللہ دنیا تو ٹول چھوڑے دے ایک چنگی موت ہے بس یہ ہارٹ
بھی ہے چنگی موت نہیں جو بندہ اللہ تو توبہ ہی نہ کر سکے معافی نہ مانگ سکے امین اونچی اکھ ہے دعا کرو اللہ سانو ایمان علی اچھی موت عطا فرمائے اللہ نے بندے دی دعا قبول کی تھی جبریل آکھن لگا اس بندے دی موت آئی تا سجدے دی حالت وچ اے بھی دعا منگی بندے نے اللہ قیامت تک مینوں سجدے دی حالت وچ رکھے میرا جسم خراب نہ ہون دے لوگ اپنی قبراں وچ اٹھی مینوں تے میں سجدے دی حالت وچ زندہ ہو کے اٹھی ماں جبریل آکھن لگا حضرت اے بھی اللہ کی دعا قبول کی تھی اساں فرشتے آسمانہ تے چڑھتے ہیں آسمانہ تو اترتے ہیں پہاڑ دے دامن وچ سانو دی میت نظر آندی پئی ہے اج تک اللہ نے انہوں سجدے دی حالت دے اندر رکھا ہوا ہے اے بھی قانون یاد رکھنا ہے باقی کسی بندے دے جسم دی کوئی ضمانت نہیں اللہ موت تو بعد محفوظ رکھے یا نہ اللہ اپنی قدرت نال کسی دا جسم محفوظ رکھنا چاہے تو اللہ کا دے رے صرف انبیاء کرام علیہ السلام دے بارے قانون ہے وفات تو بعد اللہ دے پیارے ہر پیغمبر دا جسم تر و تازہ تے معطر ہوندا ہے روح اعلی علیین جنت وچ انبیاء دے بارے جسم محفوظ ہون دا قانون ہے تے باقی انساناں سے اللہ دی قدرت ہے سادہ اللہ دے قانون نال بھی ایمان تے اللہ دی قدرت نال بھی ایمان اگلا جملہ جبریل آکھن لگا حضرت لوہے محفوظ دے اندر لکھا ہوا ہے اس بندے نو اللہ دن قیامت دے زندہ کر کے اٹھے سی اللہ فرمے سی ادخلوا ابدی الجنت برحمتی میں اللہ دی رحمت نال اس بندے نو جنت لے ونجو بندے نے آکھنا لا پر بعملی نہیں اللہ میں تیری رحمت نال جنت نہیں جاونا میں تا اپنے 500 سال دے عملہ نال جنت جاونا ہے اللہ دوسری بار فرماونا ہے لے ونجو میں اللہ دی رحمت نال اس نو جنت لا بل بعملی اللہ میں تا 500 سال دے روزے 500 سال دی رات دی عبادت نال جنت جا بھئی رحمت نال جنت لے ونجو بندے نے آکھنا نہیں میں عملہ نال جنت جاونا چاہنا اللہ فرماتی فرشتو اس بندے دے 500 سال دے روزے تے 500 سال دی عبادت لے آؤ آ گئی میں اللہ دی نعمت لے آؤ آپ صلی اللہ علیہ وسلم فرمینے جبریل میں نے سنا گیا ہے ایک آنکھ والی نعمت دے بدلے وچ 500 سال دے روزے تے 500 سال دی رات دی عبادت پوری ہو جانی ہے یہ حدیث میں شروع کی تھی 100 باری سبحان اللہ و بحمدہ بندے نے پڑھے ایک لگ 24,000 نیکیاں صحابیہ کا حضرت وقت بڑیاں نیکیاں ہو سن کوئی بندہ ہلاک نہ ہو سکتی فرمایا نا اتنیاں نیکیاں لے کے آسی بندہ جو پہاڑ تے رکھی ہوئی دب ویسی اللہ دی ایک نعمت کے مقابلے ساری نیکیاں ختم ہو ویسے اللہ کریم نے فرمایا بندہ ایک آنکھ دے مقابلے وچ 500 سال کی نیکیاں پوریاں ہو گئیاں اے دس قد خلقتو کا ولم تکو شیئا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم تینوں ایک جسم دے وجود والی نعمت کہہ دیتی آئی اللہ تین دیتی اکھیاں والی نعمت حدیث پاکی چاہے کرنا والی نعمتاں ہاتھ تے پیر اے 500 سال روزے رکھن دی توفیق کہہ دیتی 500 سال رات نو عبادت دی توفیق کہہ دیتی 4 جفے روح کھارے پانی دے درمیان وچ مٹھا پانی دا چشمہ دے واسطے کہہ جاری کیتا انار دا درخت سال بعد میوے دے دے ہر روز روزانہ آتا دا انار تن کہہ کھوایا بندے نے آکھنے اللہ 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 ساری نعمتاں تے دیتیاں اللہ فرمائے ایک آنکھ والی نعمت دے بدلے وچ 500 سال دی عبادت پوری ہو گئی
جڑی پاکی میں نعمتاں دتیاں ہن انہاں دے شکر وچ کتنی نیکیاں لے کے آئے ہیں. نیکیاں دا کوئی نہیں. اللہ فرمائے ادخلوا عبدی النار او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. اس بندے نو تھکے دے کے جہنم وچ لے ونجو. نیکیاں دا ختم ہو گئی. آخر مقابلے وچ فرشتے پکڑ کے تھکے دے دے کے جس ویلے جہنم دے اگلے پاسے لے کے میں دے پہ اس بندے نے آخر اللہ پل برحمتک. اللہ ہون سمجھئیے نیکیاں نال جنت نہ جا سکتا تیری رحمت نال جنت جانا چاہنا. اللہ دی رحمت نو جوشا سی واپس لے آؤ. بندے ہوں میں اللہ دی رحمت نال جنت لے ونجو. جبریل آکھن لگا حضرت انما الاشیاء برحمت اللہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. جو کچھ بھی دنیا دا نظام چلدا پیا ہے سارے دا سارا نظام اللہ دی رحمت نال. اسے نو حضرت سلطان العارفین باؤ سلطان رحمت اللہ علیہ فرمائے عدل کرے تے تھر تھر کمبن اچیاں شان والے ہوں. فضل کرے تے بخشے جامن میں ورگے کالے ہوں. آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ حبشی نے سوال کیتا. میں سبق دہراون لگا سارے ساتھی غور کرو. حضرت حسن و جمال وچ شکل و صورت وچ خوبصورتی وچ تساں سارے تو اعلیٰ تے افضل ہو. رنگت تے لحاظ نال رنگ بھی تھوڑا سارا تو سونا ہے. لیکن اے دسو حضرت میں کالا حبشی انہاں چیزاں نو من لواں جس نال تہاڈا ایمان ہے او عمل کراں جڑے عمل تساں کرے دے پے ہو. مینوں جنت وچ تہاڈی سنگت نصیب ہونی ہے کہ نہیں. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا کالا سیاہ حبشی جنت دے اندر کالے رنگ والے دی سفیدی 1000 سال دے پدھ تو بھی نظر آسی. اس بعد آپ نے فرمایا یہ لا الہ الا اللہ جب پڑھے تے منے اللہ دی زمانہ تی چاہویں دے. یہ سبحان اللہ و بحمدہ جب پڑھے 100 دفعہ ہگلت چوی ادار نیکیاں اللہ دے دے. صحابیہ کا حضرت وقت سارے بندے بچ گئے کوئی بھی ہلاک نہ ہو سکسی. آپ نے فرمایا نہیں نہیں اتنی نیکیاں بندہ لے کے آسی پہاڑ تے رکھیاں ونجن پہاڑ بھی دب ونجنے. لیکن جس میں اللہ دی نعمتاں نال مقابلہ ہویا اللہ دی نعمتاں دے مقابلے وچ ساریاں نیکیاں ختم ہو ونجنیاں وقت اللہ دی رحمت اللہ معاملہ ہونا ہے. اے جڑے گل کیتیاں آپ نے حبشی بول پیا تے آکھن لگا اللہ دے معبود جیڑیاں نعمتاں جنت وچ تہاڈیاں اکھاں ویکھسن او نعمتاں میریاں اکھیاں بھی ویکھسن کہ نہیں. آپ نے فرمایا جیا جیڑیاں نعمتاں جنت وچ میں آمنہ دلال نے اکھاں نال ویکھنیاں اوے نعمتاں تے بھی اپنی اکھاں نال جنت وچ ویکھنیاں. اللہ نے سورۃ الطہر دا پہلا رکوع نازل چکیتا اسی میں محفل وچ آپ بیٹھے ہیں. حل اطال الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا. اے میرے سامنے رب العالمین کا قرآن سورت نام سورۃ الطہر. اللہ کریم نے مختلف بے شمار نعمتاں بیان کی تے اس رکوع وچ جنت دیاں ساریاں نعمتاں بیان کرن تو بعد آپ نے اس رکوع دی تلاوت کی تھی. حبشی نے تلاوت سنی. اچھا حضرت میں ویکھساں جڑی نعمتاں تساں ویکھسو یا خوشی دی وجہ تو روون لگ گیا. خوشی اتنا خوش ہویا رومن لگیا. حدیث پاکی چاہے خوشی دی وجہ تو روندے روندے اتھائی بندے دی جان نکل گئی جسم تلے گر گیا. اللہ خوشی تو روندے روندے جان نکل گئی ہے. جیا زندگی کا کیا پتا
کمر باندھے ہوئے چلنے کو یہاں سب یار بیٹھے ہیں، بہت آگے گئے باقی جو ہیں تیار بیٹھے ہیں۔ سارے بزرگ چک منگلے نوے لوگ کالے ٹوٹ گئے، بزرگاں دی محفل بندہ باندھا آئی، ایمان تالا تھی داری، پرانے بزرگاں دے واقعات سنے دن حج سے مرحوم، باقی بزرگ آج محروم ہو گئے ہیں۔ کتابیں لکھا ہے البرکت و مل اکابر، بڑیاں نال اللہ دیاں برکتاں ہونیاں، لیکن موت تو بغیر چارہ جو کو نہیں۔ اللہ اللہ سامان 100 برس کا ہے، پل کی خبر نہیں، آگاہ اپنی موت سے کوئی بشر۔ جان نکل رہی حبشی دی روندے روندے خوشی تم، حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ بیان کرے گے نا، میں حبشی دی قسمت قربان منیا، آمنہ دلال اپنے ہتھا نال حبشی دی میت قبر دے اندر اتار رہے ہن۔ بندہ فوت ہوئے، میں کھابے نو میں اتارنے قبر وچ، اتری آکھا نہیں چاچا میں اتارنا ہے، بھائی آکھا میں بھائی نو آپ قبر ہی اتارنا ہے، بڑے زور کر گئے سا مامے نو قبر ہی اتارنا ہے۔ قربان منیا کالا حبشی آمنہ دلال اپنے قیمتی ہتھا نال دی میت قبر ہی اتار رہے ہیں۔ اے میں قصہ سنا بڑا ہے حبشی آلا، چل مسئلے سنا بڑے ہن، اللہ کریم حاضری قبول فرماوے، آخرت تے بخشش تے نجات دا ذریعہ